آمد مصطفیٰ آمد مصطفیٰ چہرہ والضحیٰ الحمد للہ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی شکر کر تو خدائے ذوالجلال دا شکر کر تو خدائے ذوالجلال دا ہے میلاد سونے نبی لجپال دا ہے میلاد سونے نبی لجپال ذرا سنن دے نال پڑھن دا ثواب بھی حاصل کیتا جائے تاکہ ساریاں دی حضور دی بارگاہ 'چ حاضری لگ جاوے اللہ پاک مدینے شریف دی تانوں حاضری نصیب فرمائے شکر کر تو خدائے ذوالجلال دا ہے میلاد سونے نبی لجپال دا ہے میلاد سونے نبی لجپال نبی دا میلاد خود رب نے منایا ہے نبیاں رسولاں تائیں سب نو بلایا ہے نبیاں رسولاں تائیں سب نو بلایا ہے جشن ہویا بی بی آمنہ دلال دا جشن ہویا بی بی آمنہ دلال دا ہے میلاد سونے نبی لجپال دا ہے میلاد سونے کم اے کوئی نواں نہیں کم اے پرانا ہے کم اے کوئی نواں نہیں کم اے پرانا ہے مننا نے جنا اونا پھر پچھتانا ہے من نان جنا اونا پھر
پچھتانا ہے عمل ہندا پہ آئے لکھاں سال دا عمل ہندا پہ آئے لکھاں سال دا ہے میلاد سونے نبی لجپال دا ہے میلاد سونے نبی لجپال دا شکر کر تو خدائے ذوالجلال دا ہے میلاد سونے نبی لجپال دا ہے میلاد سونے نبی لجپال دا. سارے شعر چھڑ کے آخری شعر کہ میرے لجپال دیاں ویکھو لجپالیاں میرے لجپال دیاں ویکھو لجپالیاں مشکلاں جاوید دیاں اس نے ٹالیاں مشکلاں جاوید دیاں اس نے ٹالیاں اوکھے ویلے او غریبانو سنبھال دا اوکھے ویلے او غریبانو سنبھال دا ہے میلاد سونے نبی لجپال دا ہے میلاد سونے پال دا شکر کر تو خدائے ذوالجلال دا ہے میلاد سونے نبی لجپال دا ہے میلاد سونے نبی لجپال. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اج دی اے محفل پاک 12 روزہ تقریباً 17 پروگراموں کے اتنے مشتمل 12 روزہ جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا جو اس علاقے دی طرفوں علاقے دے علماء دی طرفوں جو اشتہار شائع ہوا ہے وہ دا ایک پروگرام ہے جامع مسجد دیدار احمد محلہ فیض عالم ٹاؤن دے اندر محلہ فیصل ٹاؤن دے اندر جامع مسجد دار احمد محلہ فیصل ٹاؤن کے اندر جناب مولانا علامہ عبد المجید نقشبندی صاحب دی زیر نگرانی اور بندہ ناچیز تو پہلے حضرت مولانا علامہ عنایت اللہ جلالی صاحب اپنے پرجلال خطاب کے نال سانو مستفیض فرما رہے سن. اللہ تعالیٰ کی ذات بابرکات میری تہاڈی ساریاں دی حاضری قبول منظور فرمائے اور اس حاضری دے وسیلے دے نال اللہ تعالیٰ مدینے شریف دی حاضری نصیب فرمائے. جنہ دوستاں نے بزرگاں نے محلے داراں نے نمازیاں نے طلباء نے اس محفل پاک دے اندر شمولیت فرمائی اور اپنی توفیق دے مطابق اس محفل پاک نو سجایا. اللہ تعالیٰ سب نو دعا جہاناں وچ کامیابیاں تے عزت عطا فرمائے. ماہ ربیع الاول شریف دے ابتدائی شب و روز نے اور انہاں دناں وچ انہاں راتاں دے اندر اسی ایک دوسرے نو یہ پیغام پہنچا رہے ہیں بزرگاں دا کہ جشن میلاد گھر گھر مناؤ سبھی آ گیا ہے تمہارا ہمارا نبی. اے جمعہ چھڑ کے اگلا جمعہ 12 ربیع الاول شریف جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا مبارک موقع ہے.
اور اگلے جمعے او عید آ رہی ہے جڑی عیداں دی عید ہے، او خوشی آ رہی ہے جڑی خوشیاں دی خوشی ہے، اور اسے خوشی دے صدقے خدا تعالیٰ نے سانو ساریاں خوشیاں عطا فرمائی۔ خواہ کسی خوشی دا تعلق دنیا دے نال ہے، خواہ کسی خوشی دا تعلق دین دے نال ہے، خواہ کسی خوشی دا تعلق ملک دے نال ہے، خواہ کسی خوشی دا تعلق ذات دے نال ہے، یہ ساریاں خوشیاں دینی، دنیاوی، ذاتی، ملکی، ملی اور جنیاں بھی خوشیاں نے، یہ ساریاں خوشیاں اللہ تعالیٰ نے سانو عید میلاد النبی دے صدقے عطا فرمائیاں نے۔ دیکھو نا مختلف وقتاں وچ اللہ تبارک و تعالیٰ خوشیاں عطا فرماندا ہے۔ کوئی بندہ میٹرک پاس کر جاوے انہوں بھی خوشی ہوندی ہے، ایف اے پاس کر جائے انہوں بھی خوشی ہوندی ہے، بی اے پاس کر جائے انہوں بھی خوشی ہوندی ہے، ایم اے اسلامیات پاس کر جائے انہوں بھی خوشی ہوندی ہے، گھر وچ بچہ پیدا ہو جاوے اس موقع تے بھی خوشی ہوندی ہے، بندے دی شادی ہو جاوے اس وقت بھی خوشی ہوندی ہے، اور اللہ تعالیٰ نے پھر سانو یہ خوشیاں منان دے طریقے تے سلیقے بھی عطا فرمائے نے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے سانو طریقے دسے کہ جس وقت بچہ پیدا ہو جاتا ہے، بچہ پیدا ہون دے موقع دے اوتے عقیقے دی شکل وچ خوشی منائی جاندی ہے، اور جس وقت بندے دی شادی ہوندی ہے شادی دے موقع دے اوتے دعوت ولیمہ دی شکل وچ خوشی منائی جاندی ہے۔ اور پھر دوسرے نمبر تے بھی یاد رکھو کوئی ایسی خوشی ہے او دا تعلق صرف اپنی ذات دے نال ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق صرف گھر دی چار دیواری تک ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق صرف گلی تک ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق صرف ایک محلے تک ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق ایک علاقے تک ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق ایک پنڈ تک ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق ایک شہر تک محدود ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق ایک ضلع تک محدود ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق ایک ڈویژن تک محدود ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق ایک صوبے تک محدود ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق ایک صوبے تک محدود ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق ایک ملک تک محدود ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق ایک بر اعظم تک محدود ہے، کوئی ایسی خوشی ہے او دا تعلق صرف اور صرف اس زمین دے ہوتے جی دنیا ہے نا اس دنیا تک محدود ہے، لیکن اس زمین دے ہوتے ایک اس آسمان دے تھلے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے ایک ایسی خوشی عطا فرمائی ہے، اس خوشی دا تعلق ایک ذات تک محدود نہیں، اس خوشی دا تعلق ایک گھر تک محدود نہیں، ایک گلی تک محدود نہیں، ایک محلے تک محدود نہیں، ایک پنڈ تک محدود نہیں، ایک علاقے تک محدود نہیں، ایک شہر تک محدود نہیں، ایک ضلع تک محدود نہیں، ایک ڈویژن تک محدود نہیں، ایک صوبے تک محدود نہیں، ایک ملک تک محدود نہیں، ایک بر اعظم تک محدود نہیں، ایک دنیا تک محدود نہیں، لیکن اس خوشی دا تعلق جنابے او کسے ایک پنڈ تک ایک ملک تک محدود نہیں، او خوشی اللہ تبارک و تعالیٰ نے عطا فرمائی جڑی خوشی اللہ تعالیٰ دی ذات بابرکات دے فضل دے نال دنیا والے بھی کیتی، زمین والے بھی کیتی، آسمان والے بھی کیتی، مشرق والے بھی کیتی، مغرب والے بھی کیتی، شمال والے بھی کیتی، جنوب والے بھی کیتی، او خوشی درندے بھی کیتی، پرندے بھی کیتی، چرندے بھی کیتی، او خوشی شمس و قمر نے بھی کیتی، دارو بار نے کیتی، اور برگو سمر نے کیتی، جنوں بشر نے کیتی، او خوشی انسانات نے کیتی، جماعتات نے کیتی، نباتات نے کیتی، بلکہ انج سمجھو 18,000 مخلوقات نے او خوشی کیتی، ساری خدائی نے خوشی کیتی، بلکہ خدا نے بھی خوشی کیتی تھی۔ اللہ زندہ اے خوشی اللہ تعالیٰ نے عطا فرمائی ہے عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دی شکل دے اندر، اے خوشی اللہ تعالیٰ دے پیارے محبوب دی آمد دی ساری کائنات نے کیتی تھی۔ کوئی مخلوق 18,000 مخلوقات دے وچوں
کوئی بھی مخلوق اس خوشی تو محروم بولو بولو محروم نہیں رہی. ایک تنکا ہے انہیں خوشی کیتی, ایک چیونٹی ہے انہیں خوشی کیتی ہے, ایک پرندہ ہے انہیں بھی خوشی کیتی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی اللہ تعالیٰ دے فضل دے نال ساری کائنات نے منائی تھی. بولو ساری کائنات نے منائی سی. تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آمد دی خوشی ساری کائنات مناوے تے جنہاں نو اللہ تبارک و تعالی دی ذات با برکات خود فرماوے قل بفضل اللہ و برحمتہ فبذلک فلیفرحوا. جنہاں نو اللہ دے قرآن نال پیارے مل کے آکھو سبحان اللہ. اپنے اپنے منہ کھولو, اپنی آواز ایک دوجے نال تولو, مل کے آکھو سبحان اللہ. اے اللہ تبارک و تعالی دا کلام پیش پیا کرنا وا جدے بارے رب العالمین دی ذات با برکات نے فرمایا انا نحنو نزلنا الذکر و انا لہ لحافظون. اس قرآن نو نازل بھی اسی کیتا وے, ایدی حفاظت دا ذمہ بھی اسی آپ ہی لیا وے. اس اللہ تعالی دے پاک کلام دی تلاوت پیا کرنا وا رب العالمین دی ذات با برکات نے اس کلام دے وچ ارشاد فرمایا اے میرے محبوبا انہاں نو کہہ دے, اپنے امتیاں نو کہہ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھن والیاں نو کہہ دے یا پروردگار عالم کی کہہ دواں. اللہ تعالی نے فرمایا انہاں نو کہہ دے جدو خدا تعالی دا تواڈے اوتے فضل ہووے, اللہ تعالی دی تواڈے اوتے جدو رحمت ہووے تے پھر چپ کر کے نہ بیٹھیا کرو, بکلا مار کے نہ بیٹھیا کرو, افسوس نہ کریا کرو, غم نہ منایا کرو, خوشیاں کریا کرو. بولو کی کریا کرو, خوشیاں کریا کرو تے ایک دوجے نوں نال آکھیا کرو کہ غم کے بادل چھٹ گئے ابر بہاراں چھا گیا. غم کے بادل چھٹ گئے ابر بہاراں چھا گیا. غم کے بادل چھٹ گئے ابر بہاراں چھا گیا. مومنو خوشیاں مناؤ کملی والا, مومنو خوشیاں مناؤ کملی والا. چنڈیاں لا کے چنڈے لا کے چراغاں کر کے دریاں وچھا کے اسٹیج بنا کے لنگر پکا کے لوکاں نو بلا کے کی کرو مومنو خوشیاں مناؤ کملی والا گیا. غم کے بعد چھٹ گئے ابر بہاراں چھا گیا. مومنو خوشیاں مناؤ کملی والا. یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا. مومنو خوشیاں مناؤ کملی والا. سارے بڑوں مل کے مومنو خوشیاں مناؤ کملی والا. وما ارسلناک الا رحمتا للعالمین. مومنو خوشیاں مناؤ کملی والا. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. مومنو خوشیاں مناؤ کملی والا. قد جاءکم من اللہ نور و کتاب مبین. مومنو خوشیاں
مناؤ کملی والا لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم مومنو خوشیاں مناؤ کملی والا اے تے اللہ دا قرآن پڑھیا وے ہن سنو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک بھی حقیقت وچ اللہ دا قرآن کلام دا فرق ہے زبان ایک کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زبان دے وچوں ترے قسم دے کلام نکلے نے اللہ تبارک و تعالی دا کلام حدیث پاک تے حدیث قدسی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں حدیث پاک نکلی بخاری شریف ترمذی شریف ابو داؤد شریف ابن ماجہ شریف نسائی شریف مشکات شریف دی حدیث پاک پیش پیا کرنا وا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک ہے اے کیڑی حدیث پاک جی دی شان اے وے او زبان وچوں نکلی ہے اس زبان دی شان کی ہے کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے سارے اپنی اپنی حاضری حضور دی بارگاہ چ لوا لو تاکہ سناخانہ وچ نہ آ جاوے ساڈے نبی دی زبان ساڈے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کس غیر دا بیان چنگا لگ دائی نہیں کس غیر دا بیان چنگا لگ دائی نہیں کس غیر دا بیان چنگا دائی نہیں من مونے نبی من ٹھار نبی تیری ذات دیاں کیا باتاں نے جدو بولے تے منہ وچوں پھل ڈگ دے تیری بات دیاں کیا باتاں نے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے تے قرآن کس غیر دا بیان چنگا لگ مشکات شریف دی حدیث پاک ہے میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے سارے صحابہ کرام بیٹھے ہوئے نے ایک صحابی کھڑے ہوئے آدم علیہ السلام دا ذکر کیتا دوجے صحابی کھڑے ہوئے نوح علیہ السلام دا ذکر کیتا تیجے صحابی کھڑے ہوئے حضرت داؤد علیہ السلام دا ذکر کیتا چوتھے صحابی کھڑے ہوئے ابراہیم علیہ السلام دا ذکر کیتا پنجویں صحابی کھڑے ہوئے حضرت اسماعیل علیہ السلام دا ذکر کیتا چھویں صحابی کھڑے ہوئے حضرت موسیٰ علیہ السلام دا ذکر کیتا ستویں صحابی کھڑے ہوئے حضرت عیسیٰ علیہ السلام دا ذکر کیتا کوئی صحابی کسے دا ذکر پیا کردا ہے کوئی صحابی کسے نبی دا ذکر پیا کردا ہے کوئی صحابی کسے رسول دا ذکر پیا کردا ہے ایک صحابی نے آکھیا اللہ تعالی دی ذات بابرکات نے حضرت آدم علیہ السلام نو خلیل صفی اللہ بنایا سی آدم علیہ السلام نو صفی اللہ بنایا سی دوجے صحابی نے آکھیا اللہ تعالیٰ دی ذات بابرکات نے حضرت نوح علیہ السلام نو نجی اللہ بنایا سی کسے نے ذکر کیتا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو خلیل اللہ بنایا سی اے ذکر پیا ہوندا وے پہلے نبیاں دا تذکرہ پیا ہوندا ہے پہلے نبیاں دا میلاد پیا ہوندا ہے پہلے نبیاں دا میلاد پڑھیا جا رہا وے ایک صحابی کھڑے ہوندے نے ایک نبی دا میلاد بنا سناندے نے سارے صحابی سوندے نے پہلے نبیاں دا میلاد پیا ہوندا ہے نبی کریم علیہ السلام تشریف لے آئے حضور علیہ السلام نے مسکرا کے فرمایا تبسم فرما کے فرمایا اے میرے صحابیو تسی بڑا سونا کام پہ کر دیو بڑا پیارا کام پہ کر دیو بڑا اچھا کام پہ کر دیو سارے نبیاں دا میلاد پہ کر دیو پر الا وانا حبیب اللہ اللہ یا زندہ اللہ وانا حبیب اللہ اے دے
وچ کوئی شک نہیں اللہ تعالیٰ نے ابراہیم نے خلیل اللہ بنایا، اسماعیل نو ذبیح اللہ بنایا، موسیٰ علیہ السلام نو کلیم اللہ بنایا، اے دے وچ کوئی شک نہیں، پر اللہ وانا حبیب اللہ تواڈے نبی نو اللہ تعالیٰ نے حبیب اللہ بنایا ہے۔ بولو تواڈے نبی نو اللہ تعالیٰ نے حبیب، او پہلے نبیاں دا میلاد منانے ہو پے، اپنے نبی دا بھی میلاد مناؤ کہ مومنو خوشیاں مناؤ کملی والا گیا، مومنو خوشیاں مناؤ۔ اللہ پاک دی ذات بابرکات تانوں میلاد شریف دا فیض عطا فرمائے، تواڈے گھراں وچ اللہ تعالی دی ذات بابرکات رحمتاں دا نزول فرمائے، مدینے والے دا میلاد پڑھو مل کے ساریاں دی حاضری لگ جاوے، مومنو خوشیاں مناؤ کملی والا۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دا میلاد پھر صحابہ کرام نے منایا، تابعین نے منایا، تبع تابعین نے منایا۔ آج تو کئی سو سال پہلے لکھی جانے والی کتاب نعمت کبریٰ دے اندر امام ابن حجر مکی رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے، من انفق درہمن علی قراءۃ مولد النبی صلی اللہ علیہ وسلم، حضرت ابو بکر صدیق فرماندے نے جن نے میرے نبی دے میلاد دے اوتے ایک درہم خرچ کیتا، کان رفیقی فی الجنہ، او جنت دے وچ میرا ساتھی بن جاوے گا۔ مومنو خوشیاں مناؤ کملی والا۔ اسے کتاب دے اندر حضرت امام ابن حجر مکی رحمت اللہ علیہ آپ ارشاد فرمانے نے کہ جناب آمنہ رضی اللہ تعالی عنہ فرماؤندیاں نے جدو نبی کریم علیہ الصلوۃ والسلام دا نور میرے پیڑ دے اندر منتقل ہویا، پہلا مہینہ گزریا، ایک بلند قد والے بابا جی دا دیدار ہویا، خواب دے اندر آپ نے فرمایا بی بی آمنہ تینوں مبارک ہوے، بابا جی کا دی تسی سارے نبیاں دے امام دی ماں بننے والے ہو، بابا جی تسی کون ہو؟ آپ نے فرمایا میں ساری انسانیت دا باپ حضرت آدم علیہ الصلوۃ والسلام نبیاں دے امام دی تینوں مبارک دین واسطے آیا وا۔ مومنو خوشیاں مناؤ کملی والا۔ تیرے بھی باپ نے، میرے بھی باپ نے، کافراں دے باپ، ہندوؤں دے باپ، سکھاں دے باپ، عیسائیاں دے باپ، مومناں دے باپ، کافراں دے باپ، مشرکاں دے باپ، مومناں دے مسلماناں، ساری انسانیت دے باپ نے۔ کوئی بھی اونوں باپ ہون دا کوئی بھی انکار نہیں کردا، سارے باپ مانتے نے تے چنگے پتر او ہوندے نے جڑے اپنے ماں پیو دے نقشے قدم تے چلدے نے۔ اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلادیاں خوشیاں منا کے مبارکاں دے کے ثابت کرنے ہاں کہ اسی آدم علیہ الصلوۃ والسلام دے نلائق پتر نہیں، لائق پتر، فرما بردار پتر۔ بولو اسی آدم علیہ الصلوۃ والسلام دے، بولو بولو فرما بردار پتر۔ تے جڑا پتر اپنے باپ دے نقشے قدم تے نہیں چلدا لوگ کہندے نے بڑا نلائق پتر ہے۔ اس واسطے لائق پتر بننا وے آدم علیہ الصلوۃ والسلام دا تے پھر کی کرو؟ مومنو خوشیاں مناؤ کملی والا۔ بڑی پرانی کتاب ہے قرۃ الواعظین، وہ دے وچ ایک بزرگ دے خواب دا ذکر کیتا گیا ہے جنہ دا نام سی حضرت ابن نعمان رحمت اللہ تعالی علیہ۔ حضرت ابن نعمان رحمت اللہ تعالی علیہ فرماندے نے عشاء دی نماز پڑھ کے ایک دن میں مدینے شریف وال کاکے بلی ادھر دیکھو بھائی، او کاکے بلی ادھر تو ایک دن میں عشاء دی نماز پڑھ کے مدینہ پاک وال منہ کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات دے اوتے درود و سلام پڑھدا پڑھدا سو گیا۔ کی کردا کردا سو گیا؟ حضور دے اوتے درود پاک، درود و سلام پڑھدا پڑھدا سو گیا کہ میں اپنے آقا کاملی والے پر میں قربان ہو جاؤں، اپنے آقا کملی والے
راجعون۔ فرماندے نے کہ میں حضور علیہ الصلوۃ والسلام دے اوتے درود و سلام پڑھدا سو گیا تے پھر کی ہویا؟ قسمت دا ستارہ چمکیا، سر دیاں اکھاں بند ہو گئیاں، دل دیاں اکھاں کھل گئیاں۔ تہاڈا بھی دل چاہندا ہے نا، دل کردا ہے نا حضور دا دیدار ہوئے۔ کنی خوش نصیبی ہے جنہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار ہو۔ حضور علیہ الصلوۃ والسلام دا دیدار اعزاری طور تے 63 سالہ زندگی وچ صحابہ کرام حضور علیہ الصلوۃ والسلام دا دیدار دنے راتی صبح شام خلوت جلوت کردے ہوندے سن، لیکن حضور علیہ الصلوۃ والسلام جدو ظاہری طور تے پردہ فرما گئے پھر خواب وچ حضور علیہ الصلوۃ والسلام دیدار کراندے نے، تے پھر او بھی کئی خوش نصیب ہیں، او بھی کئی خوش بخت بزرگ ہیں جنہاں نو حالت بیداری دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا دیدار کرایا ہے۔ انہاں بزرگاں وچوں حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ جنہاں نو اللہ تعالی دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے حالت بیداری وچ 75 مرتبہ دیدار کرایا۔ تے جدوں بھی کسی حدیث پاک وچ ڈاؤٹ ہوندا ہے نا، کوئی شک ہوندا ہے اے حضور علیہ الصلوۃ والسلام دی شاید حدیث پاک ہے یا نہیں، فوراً تصور کیتا حضور علیہ الصلوۃ والسلام دا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار ہوندا وے حالت بیداری وچ، اور حضور دی بارگاہ عرض کردے نے یا رسول اللہ تہاڈی حدیث ہے وے؟ اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام حدیث پاک دی تصدیق کردے نے تے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی کتاب وچ حدیث پاک لکھ دیندے نے، اگر حضور تصدیق نہیں کردے تو حدیث پاک نہیں لکھ دے۔ اے بڑی خوش نصیبی ہے جنہاں نو حضور علیہ الصلوۃ والسلام دا دیدار ہو جاوے۔ بولو حضور دا جنہاں نو حضور دا دیدار ہو جاوے بڑی خوش نصیبی ہے کہ سب سونیا تو سونا ہے چہرہ حضور دا، سب سونیا تو سونا ہے چہرہ حضور دا۔ ایک اور مل کے کہہ دو کہ سب سونیا تو سونا ہے چہرہ سب سونیا تو سونا ہے چہرہ حضور، اے سب سونیا تو سونا ہے چہرہ حضور دا، تکیا نصیبہ والیاں جلوہ حضور۔ گل ختم کرنا وا، وہ بزرگاں نو حضور علیہ الصلوۃ والسلام دا دیدار ہویا۔ آپ فرماندے نے صحابہ کرام حضور دی بارگاہ چ سوال کردے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں دے سوالاں دا جواب ارشاد فرماندے نے۔ حضرت ابن نعمان رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ میں موقع نو غنیمت سمجھدے ہویا حضور دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ کہ میں بھی سوال کر سکنا وا؟ فرمایا کرو۔ عرض کیتی حضور جڑا تہاڈا میلاد منایا جاندا ہے گھر گھر وچ، مسجداں وچ، مدرسیاں وچ، گلیاں وچ، بازاراں وچ، چوکاں وچ، اور کی نال دا پنڈاں وچ، شہراں وچ، کریا کریا، بستی بستی، نگر نگر، تھاں تھاں دے اوتے تہاڈا میلاد منایا جاندا وے، کوئی نو جائز کہندا ہے، کوئی ناجائز کہندا ہے، تسی ارشاد فرماؤ، تسی صاحب میلاد ہو، میلاد والے آقا ہو، تسی ارشاد فرماؤ تہاڈے میلاد دے بارے کی فرمان ہے، کی ارشاد ہے، کی خیال ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا ابن نعمان من فرح بنا فرحنا به، جنوں ساڈی خوشی ہے سانو او دی خوشی ہے۔ اللہ یا رسول اللہ یا بولو جنوں ساڈی خوشی ہے سانو، جنوں ساڈے آن دی خوشی ہے سانو او دے محفل سجاؤن دی خوشی ہے۔ ایک باری مل کے کہہ دو کہ غم کے بادل چھٹ گئے، ابر بہاراں چھا گیا، مومنو خوشیاں مناؤ کمل والا مصطفیٰ جانے رحمت پہلا سلام شمع بز میں ہدایت پہلا سلام شمع بز میں ہدایت پہلا
جان رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت لاکھوں سلام چاند بھی جن کے چہرے کا حالا ہوا آج پیدا ہے وہ کملی والا ہوا نور سے جس کے ہر سو جالا ہوا اس کی جشن ولادت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام آج جانا ہو قبول اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين الہی بحق بنی فاطمہ کبر قول ایما کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست دامان آل رسول یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے الہی بحق محمد رسول دعا گناہگاروں کی کرنا قبول یا پروردگار عالم اپنے پیارے حبیب نبی پاک صاحب اللہ احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلہ سے ہماری اس حاضری کو قبولیت کا شرف عطا فرما اس محفل پاک میں محفل میلاد میں جو بھی ہمارے دوست احباب بچے بوڑھے جوان حاضر ہوئے یا اللہ پاک تمام کی حاضری کو قبول فرما یا الہ العالمین اس حاضری کے وسیلہ جلیلہ سے ہم سب کو مدینہ شریف کی حاضری نصیب فرما یا اللہ پاک حضور علیہ الصلوۃ والسلام کے توسل سے جتنے بھی ہمارے مسلمان بہن بھائی بیمار ہیں اہل محلہ میں سے جتنے بھی احباب بستر علالت پہ لیٹے ہیں یا ہسپتالوں کے اندر زیر علاج ہیں ان کا علاج ان کی شفا اور ان کی زندگی کا سبب بنا یا اللہ پاک دکھیوں کے دکھ دور فرما مقروضوں کو قرضے سے آزادی عطا فرما پریشانوں کی پریشانیاں دور فرما مصیبت زدہ کی مصیبتیں دور فرما یا اللہ پاک محلہ فیصل ٹاؤن کے اندر یہ جو جامع مسجد دیدار احمد یا اللہ پاک زیر تعمیر ہے اور تعمیر کے مراحل سے گزر رہی ہے یا اللہ پاک اس کی تعمیر کو پایا تکمیل تک پہنچا اور اس کی تعمیر کے لیے غیب سے اسباب پیدا فرما یا اللہ پاک اس مسجد کے امام اور خطیب جناب مولانا علامہ عبد المجید نقشبندی صاحب کو اپنے دینی مشن کے اندر مزید کامیابیاں عطا فرما یا الہ العالمین جو احباب دور والے نزدیک والی اس مسجد کی توسیع کے لیے کوشش کرتے تھے کرتے ہیں یا کرتے رہیں گے یا اللہ پاک ان کو دونوں جہانوں کی عزتوں اور کامیابیوں سے مالا مال فرما ہمارے تمام فوت شدگان کی بخشش فرما یا الہ العالمین ہمیں 12 ربیع الاول شریف جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے موقع پر بڑھ چڑھ کر خوشی کا اظہار کرنے کی توفیق عطا فرما اور میلاد شریف کے جلوس کے اندر یا اللہ پاک بڑی محبت کے ساتھ شروع سے لے کر آخر تک حاضری دینے کی توفیق عطا فرما اوروں کو بھی ساتھ لے کے جانے کی توفیق عطا فرما یا الہ العالمین ہمیں مرتے دم کلمہ پڑھنا نصیب فرما مذہب حق اہل سنت و جماعت کا بول بالا فرما وصلی اللہ علی حبیبہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا رب